پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پوری دنیا میں تنازعات وچ جنسی تشدد دے خاتمے دا عالمی دیہڑا منایا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجی جنسی تشدد کو ایک جنگی ہتھیار دے طور دے استعمال کردے ہیں۔ ہزاراں خواتین مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دے ہاتھوں اس ظلم دا شکار ہوئی ہیں۔ 1989 تک اس ویلے تک مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دے ہاتھوں 11,267 خواتین دی عزت پامال کی گئی ہے۔ بھارتی مودی حکومت دی طرف تے باقاعدہ طور دے مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے اتے تشدد حکومتی سرپرستی وچ کیتا جاندا ہے۔ 1991 وچ کونن پوشپورا کپواڑہ وچ 100 تھی زیادہ خواتین کو جنسی تشدد کا نشانہ بنایا گیا۔ اسی طرح ہندواڑہ وچ تابندہ غنی اور شپیاں دی آسیہ اور نیلوفر دے نال رسانہ کٹھوا دی معصوم آسوا بھی اس ظلم دی شکار ہوئی۔ انہاں دے متاثرہ خاندان عالمی برادری دے اتے ایک سوالیہ نشان ہے۔ انہاں کو اس ویلے تک انصاف نہیں مل سکیا۔ اس کے علاوہ درجنہ خواتین جڑی جرم بے گناہی دی پاداش وچ بھارت دے مختلف عقوبت خانہ اور بندی خانہ دے اندر زندگی گزارنے دوتے مجبور ہیں، جنہاں وچ آسیہ اندرابی سر فہرست ہے۔ انٹرنیشنل واچ ڈاگ سن اجتماعی عصمت دری دے حوالے نال رپورٹ بھی شائع کیتی اسی، لیکن اس کے باوجود کشمیری خواتین انصاف تھے محروم ہیں اور بھارتی فوجیاں کو مقبوضہ جموں کشمیر وچ جرائم دے ارتکاب دے اوتے سزا دے بجائے انعامات اور ترقیاں دے نوازیا جاندا ہے۔ لہذا عالمی برادری کو تنازعات تے عالمی دیہڑے دے موقع دے اوتے مقبوضہ جموں کشمیر دی خواتین دے حوالے نال اپنی خاموشی ترک کرنی ہوسی۔